یا الہ العالمین یا رحمان و منان یا رحیم اللہ یا کریم اللہ مہربانیاں فرما دے کرم نوازیاں دے جلوے عطا فرما انہاں سکیاں سڑیاں والا نو اپنے عشق دا پاوڑ عطا فرما اپنی ذات دے جلوے نصیب فرما اپنی ذات دا عشق نصیب فرما مجسمے نو ہدایت عطا فرما آقا نے مہربانیاں فرما دے روح نو ولی کی دور فرما دے میں سنیا ربا روح پا کے برسا اپنی روح نو گندیاں کر لیا ہے تو مہربان ہے تو رحیم ہے تو علیم بذات الصدور ہے تو ان اللہ علی کل شیء قدیر ہے تو ستار العیوب ہے تو غفار الذنوب ہے تو مالک الملک ہے رب اس روح دے مہربانیاں فرما دے قلب دیاں گندگیاں تو دور فرما اس نفس ہمارا نفس مطمئنہ کی شکل ربا نجاستہ فرما دے اولاد نے مہربانیاں فرما بے اولاد نو اولاد دے بے ذرا نو ذر دے بے مالا نو مال عطا فرما بے مالا نو شفا عطا فرما دے مدینہ کا رسول کی بار حاضر نصیب فرما کربلا علیہ سیدہ دے صبر دے صدقے سان بھی صبر پاک حسین دے زندگی اور پاک حسین دی شہادت دے درس زندگی گزارنے کی توفیق عطا فرما مائی پاک دے حیات زندگی گزارنے اہل بیت اطہار کی غلامی کی زندگی گزارنے کی توفیق عطا فرما ربا اس رستے کبھی نہ پامی جنہاں نے تیرا قدم ہویا ہے سانو اس رستے دے چلامی جتھے تیرے پاک رسول دے اولیاء کرام اہل بیت اطہار صحابہ کرام چلتے رہے ربا سانو ہی اس رستے دے چلنے فضل فرما دے کرم فرما دے گناہاں دی معافی دے دے تو رحیم ہے تو کریم ہے جدے کول کچھ نہیں ہو بھی تیرا ہے جدے کول سب کچھ ہو بھی تیرا ہے ربا ایک دا رزق عطا فرما کہ لوڑ دی چھوڑ نہ کمیاں نہ ہون ربا جدوں ویلا آوے تیرے نام تے خرچ کرن دا میں تن من جو کچھ میرے کولے میں مما رزقنا ہو ينفقون دے تیرے رستے خرچ کر دیا کرم کر دے روح نو یا اپنی خدمت واسطے قبول کر لے قلب نو بھی اپنی خدمت واسطے قبول کر لے او عشق عطا فرما جیڑا ظاہری طور تے زلیخا نو ہویا او عشق عطا فرما جیڑا بلال پتھر سینے تے رکھ کے بھی آدھ ہاتھ کرتا رہا او عشق عطا فرما جیڑا ویسے کبھی نے آکھا انہیں اے درد نہیں اے درد ہوئے گا انہیں یار دی یار چ سارے دے سارے دندان کٹ چھڑے میرے ماہی دے دندان تکلیف ہوئی ربا پاک رسول اللہ دی زبان اقدس دے صدقے ساڑھے دے مہربانی میری زندگی غفلت چ گزر گئی گناہ چ گزر گئی ربا وہ ویلا پھر دوبارہ نہیں آ سکتا پر تیری رحمت موجود ہے تیرا فضل موجود ہے تیری کرم نوازیاں موجود نے قیامت تک ہر چیز نو زوال ہے پر تیری کرم نو زوال نہیں تو آپ کرم دینا لے تو دنیا نو زوال دینا لے تیرا عروج باقی انتا باقی ہے اپنے فضل دے صدقے سارے مشکل سارے گناہ معاف فرما سونے آپ کو ویلا آگے میں بھی حجر اسود میں پوسے لما رکنے یا ماجی دے جا کے میں سلالہ لے تو دسا لوگو اے او جگہ جے جتھے جدو فاطمہ بنت اسد آئے کعبے دی دیوار پھٹی تے مولا علی مشکل کشا کعبے دے درو دیوار کے اندر پیدا ہوئے ربا کدو علماء آئے گا جدو میں بھی مقام ابراہیم تے آگے پوسے لواں گا میں حتیب تے تھلے آگے نفل پڑھاں گا بابا رحمِ رحمت بنو بھی مکہ دی نصیب فرما دے کرم کر دے بڑے خوش قسمتاں کہ حجر اسود دا بوسا لیا ہے پر باوڑ دوری قبول نہیں تو مالک ہے تو رحمان ہے تو ان اللہ علی کل شیء قدیر ہے تو اس مسبب الاسباب ہے ہر سبب پیدا کرنے والا تو ہے میں سنیا جڑا حجر اسود دا بوسا لے لوے تو سارے گناہ معاف کر دینے ربا سانو بھی توفیق دے اسی بھی حجر اسود دے بوسے لویے
دیدار کرنے کی توفیق عطا فرما. پھر ربا و لمحہ بھی آوے جدو الوداعی طواف کر کے اسی مدینے دی طرف رواں ہوئیے. مدینے جدو بڑھیے جدو سبز گنبد مسجد نبی دے میدان نظر آن تے دل عروج تے چلا جائے, عشق رقص کرن لگ پوے تے لب تے تیرے مصطفیٰ دا درود جاری ہو جائے. ربا و لمحہ آوے جو مسجد نبی دے قریب ہوتے جائیے عشق نو ہو تقویت ملے. ربا پھر علماء آوے پھر سنہری جالیاں دا دیدار کریے, نال دیدار کریے سنہری جالیاں دا, نالے سبز گنبد والے دا دیدار کریے. ربا پھر علماء بھی آوے سیدہ نساء العالمین کی قبر تے کھڑے ہو کے تعظیم کریے. ربا جی میں میرا مصطفیٰ جی میں بلال ورگیاں نو عطا کیتا ہی, جویں ابو ذر ورگیاں نو عطا کیتا ہی, جڑے جڑے تیرے قدماں نال لگ گئے رب انہاں تے راضی ہو گیا. سانو بھی اپنی رضا تے رب دی رضا تے ساڈے تے بھی فضل فرما دے. رب دیاں رضاواں مل جان, مرشد دیاں نگاہاں مل جان, مرشد دی خدمت کرن دی توفیق عطا فرما, مرشد دا عشق نصیب فرما, ذکر اللہ دے نال اس نفس دیاں گندگیاں نوں دور فرما دے. ربا سانو بھی اہل بیت دی خدمت زندگی گزارن. علماء مدینہ